الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں پاویں شکلوں صورتوں چند ہووے کوئی مل نہیں ہوندا خدا اگے پاویں قارون نالوں دولت مند ہووے تے گلیاں علم پڑھیاں گل بندی نہیں پاویں پڑھدیاں عمر گئی لنگ ہووے او یارو رب اونوں پسند کردا قرآن و سنت دا جیڑا پابند ہووے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط حضرات محترم سیدنا حضرت ابو ہریرہ سب کہو رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ اعوذ باللہ من الشیطان روایت کردے نے نبی کریم علیہ السلام نے فرمایا میری اور باقی تمام انبیاء اور رسول جڑے میرے تو پہلے گزر چکے ہیں انہاں دی مثال ایک محل دی طرح ہے کہ احسن بنیانہ جڑا محل بڑا خوبصورت اور بڑا پیارا بنیا ہے اور لوگ اس محل نو ویکھن واسطے دور دور تو چل کے آئے اور اس محل دے اردا گرد چکر لگاندے نے اور ویکھدے نے کہ ایک اٹ دی جگہ باقی اور ہر بندہ کہندا ہے یار محل تاں پورا ہوندا ہے جے اے ایک اٹ لگ جائے اے محل دی خوبصورتی تاں مکمل ہوندی ہے جے اے اٹ لگی ہوئے نبی کریم علیہ السلام فرماندے نے قصر نبوت دی تکمیل جس اٹ نال ہونی ہے اللہ نے مینوں او اٹ بنا کے بھیجیا ہے یعنی جتنی دیر تک آپ آئے نہیں قصر نبوت مکمل ہویا نہیں جدو آپ آ گئے قصر نبوت مکمل بھی ہو گیا قصر نبوت سونا بھی لگن لگ پیا ہے اس ساری بات نو اگر آپاں کوئی نام دئیے تے اس پوری حدیث اندر جو بیان ہویا ہے او دا نام بندا ہے ختم نبوت ختم نبوت دا معنی یہ ہے کہ آپ تے نبوت و رسالت ختم ہو چکی یہ دو لفظ نے ایک لفظ ختم ہے ایک لفظ نبوت ہے نبوت جڑا لفظ ہے نبوت دا تعلق نبی نالے نبی دا تعلق نبا نالے نبا دا تعلق جبریل نالے جبریل دا تعلق عرش بری نالے عرش بری دا تعلق رب العالمین نالے یہ پورا جڑا سلسلہ ہے نا اس سارے سلسلے دا نام نبوت ہے پیچھے لفظ بچیا ختم لفظ ختم دے دو مفہوم نے بلکہ تین کر لو ایک دا تے تانوں پتہ ہی ہے تے دو مفہوماں وچوں ایک مفہوم یہ ہے کہ جویں اج پروگرام ہویا ہے نا تے تسی کھا چوڑ مکا دیو تے انتظامیہ دے بندے کہن بھی چوڑ ختم ہو گئے نے وہ تو میں موکی جانے نے نا میں مثال پہ دینا تے اے جڑا لفظ بولا جانا نا ختم ہو گئے کسی چیز دا مک جانا او دے تے بھی لفظ ختم بولنے ہیں ایک ختم دا معنی ہو رہے بچہ جدو سکولوں آندا ہے اپنا ہوم ورک مکمل کردا ہے تے پھر خوشی نالوں کہندا ہے کہ میں نے اپنا ہوم ورک ختم کر لیا یعنی میں اپنا ہوم ورک مکمل کر لیا ہے لہذا دو معنی ختم نبوت دے سمجھ آئے ایک کے مکمل ہونا ایک کے ختم ہونا ہونے نہ دوواں معنی نو سامنے رکھ کے تے جدوں اسی ختم نبوت دا معنی کیتا تے معنی بنیا کہ میرے نبی تے نبوت ختم بھی ہو گئی میرے نبی تے نبوت پوری بھی ہو گئی ہے تو میرے محترم بھائیو جڑے قادیانی لوگ نے نا وہ کہنے نے کہ جڑے تسی لوگ ہو تواڈے کول ختم نبوت دی دلیل ہی کوئی آئے تھے
ਉਹੀ ਤੁਹਾਡੇ ਮੌਲਵੀ ਪੜ੍ਹੀ ਜਾਂਦੇ ਨੇ, ਸੁਣਾਈ ਜਾਂਦੇ ਨੇ, ਹੋਰ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਐਤ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਤੇ ਮੈਂ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਦੀ ਤੌਫੀਕ ਨਾਲ ਅੱਜ ਤੁਹਾਨੂੰ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਤੇ ਪੂਰਾ ਕੁਰਾਨ ਸੁਣਾਣਾ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ। ਇਹ ਬੜੀਆਂ ਥਾਵਾਂ ਤੇ ਮੈਂ ਸ਼ੁਰੂ ਕਰਨਾ ਤੇ ਰਹਿ ਜਾਂਦਾ, ਤੇ ਅੱਜ ਆਪਾਂ ਪੂਰਾ ਕਰਨਾ ਹੈ। ਕਹੋ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ। ਅੱਜ ਆਪਾਂ 30 ਪਾਰੇ ਪੜ੍ਹਨੇ ਨੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਤੇ। ਹਰ ਪਾਰੇ 'ਚ ਤੁਹਾਨੂੰ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੀ ਦਲੀਲ ਦੇਣੀ ਹੈ, ਤੇ ਅੱਜ ਸਾਰੇ 30 ਦੇ 30 ਪੂਰੇ ਕਰਨੇ ਨੇ। ਕਹੋ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ। ذرا توجہ نال جاگ کے بیدار ہو کے بیٹھنا ہے۔ 2-4 دنوں تو میری طبیعت جڑی ہے نا وہ کافی علیل رہی ہے، تے آج ہی ماشاءاللہ اللہ پاک دی مدد نال میں پروگرام روٹین وائز کر رہا ہوں۔ اللہ کے دعا بھی کرنی ہے، اللہ پاک شرح صدر فرما دے، اور اللہ مینوں بیان کرن دی قوت بھی نصیب فرما دے۔ اور جو کچھ میں بیان کراں اللہ پاک انہوں سن کے، سنا کے، سمجھن دی، یاد رکھن دی اور عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ ختم نبوت پہلا پارا فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون۔ فرمایا کائنات دے لوگو والذین او لوگ یؤمنون جو ایمان لے کے آئے بما انزل الیکا محبوبہ جو سی تواڈے بار نادل کیتا ہے، وما انزل من قبلک جو تواڈے تو پہلے نادل کیتا ہے، وبالآخرۃ ہم یوقنون اور آخرت دے مان لے کے آئے۔ اللہ پاک فرماندے نے محبوبہ اسی جو نادل کرنا سی تواڈے تے کر دیتا، جو نادل کرنا سی تواڈے تو پہلے نادل کیتا۔ اللہ سنیا ہن میرے پیغمبر تو بعد کی نادل ہوئے گا، ہن میرے پیغمبر تو بعد کی آئے گا۔ اللہ فرماتے نے وبالآخرۃ ہن آخرت آئے گی، وبالآخرۃ ہن قیامت آئے گی، وبالآخرۃ ہن حساب و کتاب دا دن آئے گا، وبالآخرۃ ہن سزا اور جزا دا دن آئے گا۔ یعنی اللہ دسنا چاہتے نے اسی نبی بھی پہلے کلا دیتے، کتاباں بھی پہلے کلا دیتیاں، اینڈ تے اپنے پیغمبر نو کلایا۔ ہن ساڈے نبی تو بعد نبی کوئی نہیں ہونا، قیامت آنی ہے۔ اللہ نے میرے پیغمبر نو آخری نبی بنایا۔ اے پہلی دلیل ختم نبوت دی اللہ دا قرآن۔ اے یاد کر لو، دلائل اپنے سینے دے اندر بٹھا لو تاکہ قادیانیاں نو پتہ لگے کہ ساڑھے کول ختم نبوت دی ایک دلیل نہیں، ساڑھے کول بے شمار دلائل نے، 1,00,000 دلائل نے، 1 کروڑ دلائل نے، بے شمار دلائل نے، بلکہ اللہ دا قرآن ختم نبوت دا بیان تے وہابی دی زبان ہے۔ اللہ اکبر، سارا قرآن ختم نبوت دیاں دلیلاں اللہ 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 والا کہندا ہے۔ شداں مداں تے زبراں زیراں
تے سب شان اودی وچ آئیاں تے آما لوکاں قدر نہ کائی تے کئی خاصاں رمضان پائیاں اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ ختم نبوت اللہ دے قرآن دا دوسرا پارا فرمایا فلا تغشوہم وغشونی والی اتم نعمتی علیکم اللہ فرماتے نے لوکاں کلو نہیں ڈرنا میرے کلو ڈرنا ہے والی اتم نعمتی علیکم تاکہ میں اپنی نعمت کو پورا کر لواں اور مفسرین فرماتے ہیں محدثین فرماتے ہیں یہ جو اللہ پاک نے لفظ نعمت بولا ہے اس نعمت سے مراد نبوت ہے اس نعمت سے مراد ختم نبوت ہے یعنی اللہ تعالیٰ میرے پیغمبر دے نبوت ختم نبوت کر دے گا ختم نبوت دا سالار آیا ہوڑی کہو سبحان اللہ نعرہ تکبیر اللہ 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 اسپیکر نعرہ نہیں لانا اللہ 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 سپیکر صرف میرے اگے ہوئے گا اور کسی اگے نہیں ہوئے گا ہے جن نے لانا بغیر سپیکر تو نعرہ لانا ہے سپیکر والا کام نہیں کرنا بس سپیکر جکلا میں ہی بولاں گا انشاءاللہ کیوں جی حضرت ہے میں نا اللہ اللہ ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مارے آیا ہن قیامت تک نواں نبی آ کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو با کوئی نہیں سکدا پھرن پیر جگتے جویں برساتی ڈڈیاں دعوے غزاراں تے پگانے وڈیاں پر روڑانو کلمہ پڑھا کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ خالق کائنات دا قرآن تیسرا پارا جلدی جلدی کر دے جائیے اللہ فرماتے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين اللہ اکبر اللہ میں قربان جاما اللہ پاک نے انبیاء کرام سے میثاق لیا اللہ پاک نے نبیان دے کھڑوں وعدہ لیا فرمایا نبیوں گل سن لو میں تنو نبوت دے کے کلا دے ماں رسالت دے کے کلا دے ماں تسی اپنیاں نبوتاں دے رسالتاں چلا دے وہ سمّا جاءکم سمّا تراخی کے لیے آتا ہے سمّا جاءکم تراخی کا معنی یہ ہے کہ پہلا کام جب ختم ہو جائے تب دوسرے کام کو شروع کرنے کے لیے سمّا آتا ہے سمّا
جاکم رسول جدو میں سارے نبی کلام دیواں ساریاں کتاباں کلام دیواں ساریاں شریعتاں کلام دیواں سما پھر میں اپنا نبی کلاواں اپنا پیغمبر کلاواں تے نبیو تسی سارے دے مگر لگ جانا ہے اللہ سوڑیاں اسی نبی نہیں ہاں فرمایا تسی بھی نبی ہو اللہ سی رسول نہیں ہاں فرمایا تسی بھی رسول ہو اللہ ہو بھی نبی اسی بھی نبی ہو بھی رسول اسی بھی رسول پھر اسی ہو دے مگر کیوں لگنا ہے اپنی شریعتاں کیوں چھڑ دینیاں نے فرمایا بجائے وے ہے تسی بھی نبی ہو پر خاص نبی ہے تسی بھی رسول ہو پر خاص رسول ہے اللہ خاص نال گل سمجھ نہیں آندی فرمایا جی سمجھ لو تو آڈے سراتے میں ایک ایک تاج رکھی ہے او دے سر تے میں 2 تاج رکھے نے ایک تاج نبوت دا رکھی آئے دوجا تاج میں ختم نبوت دا رکھی آئے اللہ کو اکبر اللہ میرے نبی دے سر تے 2 تاج نے ایک نبوت دا دوجا بولو دوجا ختم نبوت دا اللہ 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 سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا منصب جدا ہے وہ امام سب انبیاء ہیں وہ امام سب انبیاء ہیں ان کا رتبہ بڑوں سے بڑا ہے اور کوئی لفظوں میں کیسے بتائے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے کہ بس اللہ ہی ان سے بڑا ہے اللہ کو اکبر اللہ توجہ کرنا درا حضرات جی وقار غور کرنا نعرے بالیاں دا جور پہلے بڑا لگا ہے میرا دل کردہ ہے کہ میرا دور لگے تے کہینا ساریاں دا لگے باقی سارے ریسٹ کرو درا اچھی دنی کو سبحان اللہ اللہ کو اکبر اللہ توجہ کرنا درا اللہ ختم نبوت اللہ دے قرآن دا چوتھا پارا فرمایا فما محمد اللہ رسول قد خلت من قبل الرسل قبل سے بھی ختم نبوت نکلا رسول سے بھی ختم نبوت نکلا اللہ دے قرآن دا 5واں پارا ختم نبوت دی دلیل ہے فرمایا فکیف اذا جئنا من کل امت شہیدن وجئنا بک علی ہؤلاء شہیدا ہم تمام امتوں پر آپ کو گواہ لے کر آئیں گے میرا پیغمبر سارے امتیاں تے نبیاں تے گواہ بن کے آئے گا یہ ختم نبوت دی دلیل ہے اللہ دے قرآن دا 6واں پارا میرے نبی دی ختم نبوت دی دلیل ہے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا فرمایا سونیا تواڈے تے دین مکمل تواڈے تے شریعت مکمل تواڈے تے کتاب مکمل جدو کوئی شے مکمل ہو جائے او دے چ وعدہ بھی نہیں ہوندا او دے چ گھاٹا بھی نہیں ہوندا میں مثال دیا کرنا آج بھی مثال دیواں گا بندہ دردی کول جاندا ہے سوٹ سوان واسطے سوٹ سی دے یہ میں جناب شادی دے پانا ہے سوٹ بن گیا سلائی ہو گیا بندہ لین گیا تے گو کہندا ہے چودھری جی میں تواڈا سوٹ بڑا سونا بنایا ہے میں تسی 2 بازوان دا کپڑا دیتا ہے تے میں ایک بازو دا کپڑا گجرا والے دی سب تو مہنگی دکان وچوں لے کے آندا ہے او دے تے پھول بوٹے بھی بڑے لائے نے او دے تے جناب نقش و نگار بھی بڑے کیتے نے تے میں تواڈے واسطے 3 باواں والی قمیض سوائی ہے نا ہن دس کا بھلا چودھری کی کرے گا چودھری پیار کرے گا یا رکھ کے بڑوچ مار کے بتی دند باہر کڈے گا وہ کہے گا اے کمڑیا جدو 2
بازواں نال قمیض مکمل ہے پھر تیجا بازو بنام دی لوڑ کا دیئے او جدو دین مکمل ہے پھر ہور نبی دی لوڑ کا دیئے پھر ہور پیغمبر دی لوڑ کا دیئے اس واسطے ساڈا کوئی نہیں دل ساڈا کوئی نہیں ارادہ ساڈا کوئی نہیں ایمان ساڈا کوئی نہیں منہج ساڈا کوئی نہیں نظریات نبی پاک تے دین مکمل نبی پاک تے منہج مکمل نبی پاک تے شریعت مکمل نبی پاک تے دستور مکمل ہن اسی کسے نو نبی نہیں مننا ہن اسی کسے دے مگر نہیں لگنا ہن اسی کسے ول منہ کر کے نہیں ویکھنا ہن میرے پیغمبر تو بعد جڑا نبوت دا دعویٰ کرے رب کعبہ دی قسم ہے اسی اونوں چور تے کہہ سکنے ہاں اسی اونوں جھوٹ تے کہہ سکنے ہاں اسی اونوں کنجر تے کہہ سکنے ہاں اسی اونوں مرزا غلام تے کہہ سکنے ہاں اسی انہوں انگریز دا ٹوڑ تے کہہ سکنے ہاں اسی انہوں ملکہ وکٹوریا دا غلام تے کہہ سکنے ہاں نبی نہیں کہہ سکتے کیونکہ نبی میرے پیغمبر رسول میرے پیغمبر ہادی میرے پیغمبر رہبر میرے پیغمبر پیر میرے پیغمبر میرے نبی تو اونچا کوئی نہیں میرے نبی تو اعلیٰ کوئی نہیں پیر سارے تھلے رہبر سارے تھلے مرشد سارے تھلے لیڈر سارے تھلے غلام سارے تھلے امام سارے تھلے نبی سارے تھلے صحابی سارے تھلے وہابی سارے تھلے ستے زمینہ تھلے ستے اسمان تھلے ستے زمینہ دیا مخلوقاں تھلے ستے اسمانہ دیا مخلوقاں تھلے رب تو بعد اگر سب تو کوئی اچھا کھڑائے تیاں منہ دا در یتیم کھڑائے اللہ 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 سارے تھلے بولو سارے اچھی بولو سارے لکھ دنیا بچ سونے حسن پر سابے دے تو تھلے اچھی آنکھو سبحان اللہ لکھ دنیا بچ سونے حسن پر سابے دے تو تھلے نبیاں بیچوں ہوندی لوگو نبیاں بیچوں ہوندی لوگو ہو گئی پلے پلے بولو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سید پڑھو اللہم صلی علی سیدنا محمد کھول کے قرآن بیخ شان میرے بھی ختم نبوت ہو رہی ہے ذرا توجہ میرے وال کھول کے قرآن بیخ شان میرے پیر دا نبیاں دی لڑی بیچوں موتی جے اخیر دا جے دیاں گلاں اسیاں کر دے جے دیاں گلاں اسیاں کر دے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کرتے جانا دراؤ خالق کائنات دا قرآن ختم نبوت دا بیان تے وہابی دی زبان اللہ کو اکبر اللہ توجہ کرنا دراؤ اللہ دے قرآن دا جناب ستواں پاراؤ ختم نبوت دی دلیل بیان پیا کر درا توجہ نال سن دے جانا یاد کریا کرو ختم نبوت دے دلائل وہ ٹک ٹاک دیاں کھچاں یاد کیتی پھر دیو فیس بک دے رولے یاد کیتی پھر دیو وہ گنجران دے گانے سن والے ہو انہاں دے گانے یاد کیتی پھر دیو ختم نبوت دیاں تا کیوں نہیں جے یاد کر دے دیوانے نہیں جے نبی پاک دے پروانے نہیں جے نبی پاک دے سینے چ بٹھاؤ قرآن اللہ دا قرآن ختم نبوت دا بیان اللہ دے قرآن دا ستواں پاراؤ ختم نبوت دی دلیل ہے اللہ فرماتے نے والا قد استہزئ برسل من قبلک من قبلک اللہ نے قرآن کریم میں کہیں نہیں کہا من بعدک سونیا
तुहाडे तो बाद नाना जिथे आखिया तुहाडे तो पहले अल्लाह दसना चाहते ने सोनिया जो होना सी तुहाडे तो पहले हो गया जिन्हें आना सी तुहाडे तो पहले आ गया और तुहाडे तो बाद कोई नहीं आ सकता अल्लाह दे कुरान दा जनाब 8वां पारा खत्मे नबुव्वत दी दलील बन के आया फरमाया बा अन्ना हादा सिराती मुस्तकीमन फत्तबिऊहु वला तत्तबिउस सुबुल फतफर्रक बिकुम अन सबीली फरमाया ऐ मेरा सीधा रास्ता है मैं मोहम्मद रसूलुल्लाह दा रास्ता ऐ सीधा रास्ता है इहदी पैरवी करनी है किसी होर रास्ते दी पैरवी नहीं करनी अगर कोई नबी आना हुंदा नबी पाक दी ज़बान चो अल्लाह ऐलान करवांदे एक इहदी पैरवी करनी है कोई होर नबी आएगा ओहदी पैरवी करनी है इंज नहीं आखिया फरमाया ऐ मेरा रास्ता है दी पैरवी करनी किसी होर रास्ते दे मगर नहीं जाना ते असीं अल्लाह दे फजल नाल पक्के हां असीं अल्लाह दे फजल नाल डटे होए हां असीं अपने पैगंबर दा लड़ फड़िया है सीधे जांदे पे हां ना इधर ते ना उधर ना सज्जा ते ना खब्बा ना लेफ्ट ते ना राइट ना दायां ते ना बायां ना यसार ते ना यमीन ना पूरब ते ना दखण किसे पासे नहीं असीं सीधे जांदे पे हां सानू बड़ियां आवाजां मारियां जांदियां ने कोई कहंदा इस रात ते चल तेनू जर्मनी दा टिकट देंगा कोई कहंदा इस रात ते चल तेनू फलां मुल्क दा स्पॉन्सर देंगा कोई कहंदा इधर साडे अल आ जा तेनू इन्ने पैसे देंगा अल्लाह दी कसमे स्पॉन्सर जुत्ती दी नोक ते वीजे जुत्ती दी नोक ते पैसे जुत्ती दी नोक ते ए शै की ये सारी कायनात सारियां दौलतां ज़माने दे खजाने ज़माने दियां दौलतां सारे डॉलर सारे टके सारे यूरो सारे दिरहम सारे दिनार पूरी कायनात दियां दौलतां ठुकराइयां जा सकदियां ने पर कमली वाले दा लाड़ छड़िया जा सकदा नहीं छड़िया जा सकदा अल्लाह अकबर अल्लाह और किथे याद आए हजरत बाबा जी शमशाम रहमतुल्लाह अलैह फरमाया करदे सन मोहम्मद मोहम्मद पकांदा चला जा मोहम्मद मोहम्मद पक सल्लल्लाहु अलैहि वसल्लम मोहम्मद मोहम्मद पकांदा चला जा इको गीत शमशाम गांदा चला जा मोहम्मद मोहम्मद मुसलमान बन जा मुसलमान हो जा नबी जी दी सुन्नत तो कुर्बान हो जा ते मिर्जे दे सर खाक पांदा चला जा ते मिर्जे दे सर खाक पांदा चला जा मोहम्मद मोहम्मद पकांदा चला जा इहो गीत ज़मज़म गांदा चला जा अल्लाहु अकबर अल्लाह तवज्जो करना दराओ खाल की कायनात दा कुरान 9वां पारा खत्मे नबुव्वत दी दलील है अल्लाह फरमाते ने महबूबा कह दो कुल या अय्युहन्नासु इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ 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 मैं सबका नबी हो मैं सबका पैगंबर हो मेरा नबी पूरी कायनात दा पैगंबर मेरा पैगंबर पहलियां दा पैगंबर मेरा पैगंबर बादालियां दा पैगंबर मेरा पैगंबर मुहाजिरीन दा पैगंबर मेरा पैगंबर अंसार दा पैगंबर मेरा पैगंबर बदर वालियां दा पैगंबर मेरा पैगंबर उहद वालियां दा पैगंबर मेरा पैगंबर खंदक वालियां दा पैगंबर मेरा पैगंबर सुलह हुदैबिया वालियां दा पैगंबर मेरा पैगंबर मक्के वालियां दा पैगंबर मेरा पैगंबर मदीने वालियां दा पैगंबर मेरा पैगंबर ईरानियां दा पैगंबर मेरा पैगंबर अफगानियां दा पैगंबर मेरा पैगंबर पाकिस्तानियां दा पैगंबर मेरा पैगंबर ईरानियां दा पैगंबर मेरा पैगंबर सऊदियां दा पैगंबर मेरा पैगंबर चीनियां दा पैगंबर मेरा पैगंबर अमरीकियां दा पैगंबर मेरा पैगंबर इंग्लैंडियां दा पैगंबर मेरा पैगंबर
اٹلی دا پیغمبر میرا پیغمبر رومیاں دا پیغمبر میرا پیغمبر گوریاں دا پیغمبر میرا پیغمبر کالیاں دا پیغمبر میرا پیغمبر عربیاں دا پیغمبر میرا پیغمبر اجمیاں دا پیغمبر میرا پیغمبر ناڑیاں دا پیغمبر میرا پیغمبر تگڑیاں دا پیغمبر میرا پیغمبر غلاماں دا پیغمبر میرا پیغمبر بادشاہاں دا پیغمبر میرا پیغمبر مشرق والیاں دا پیغمبر میرا پیغمبر مغرب والیاں دا پیغمبر میرا پیغمبر جنوب والیاں دا پیغمبر میرا پیغمبر شمال والیاں دا پیغمبر میرا پیغمبر کائنات دا پیغمبر میرا پیغمبر جنہ دا پیغمبر میرا پیغمبر حیواناں دا پیغمبر میرا پیغمبر انساناں دا پیغمبر میرا پیغمبر ہواواں دا پیغمبر میرا پیغمبر فضاواں دا پیغمبر میرا پیغمبر حجراں دا پیغمبر میرا پیغمبر شجراں دا پیغمبر میرا پیغمبر آسمان والیاں دا زمین والیاں دا جلوت خلوت ظاہر باطن دسن نہ دسن سب دا پیغمبر میرا نبی جگ دا نبی ہے میرا نبی سچے رب دا نبی ہے اللہ کو اکبر اللہ جمیعہ سب دا ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تے واللہ کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا مننا پوے گا تینو مننا پوے گا تینو تسی میں نے پڑھا دیو تسی میرے نہ منگے ہوئے ہو اللہ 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 میں مولوی نو پیسے دے وے سبحان اللہ ہے کیوں بھئی پمیں ادھروں ہی آئے نے مولوی صاحب دے ہتھوں پیسے جناب پھڑیے پھڑ کے پھڑا نہیں سارے ایویں دئیے جڑے ادھروں آئے ہو تو آڈے جڑے ادھروں آئے ہو ادھروں آئے اللہ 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 پاک مولانا آدم طارق بڑوی صاحب کو صحت والی لمبی زندگی عطا فرمائے اللہ بالا بھی ادھر آلے ہو ادھر رابطہ کرو ادھر آلے ہو ادھر رابطہ کرو اللہ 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 توجہ کرنا دراؤ ایک محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا مننا پوے گا تینو دن رات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ اللہ دے قرآن دا 10واں پارا ختم نبوت دا بیان ہے لیکن میں ایک گل آج کرن لگا ہاں ایویں میرا دل کر پیا ہے او گجرا والے دے کہندے نے بندے بڑے پلوان نے تے جناب پاوے کھاندے نے صبح دا ناشتہ پاویاں نال کردے نے ہنے پتہ لگ جاندا بھی تسی کنے ک پاوے کھاندے ہو اور میں چاہنا جدو میں ختم نبوت دے 10 پارے مکمل کرانا تے کوئی جناب 10 سالہ جناب بچہ ہوئے 10 سالہ بچہ ہوئے او وڈیانو تے پھر اگے جا کے آپ موکلان گے نا کوئی 10 سالہ بچہ ختم پہلے اللہ دی توحید دا نعرہ لگاوے اللہ دی توحید دے نعرے تو بعد ختم نبوت دا ڈاٹ کے نعرہ لگاوے تاکہ پتہ لگے کہ جناب ساڑھے بچیاں دے دلان دے اندر بھی ختم نبوت دی جرت موجود ہے ذرا مینو جناب 10 سالہ 10-15 سال دا بچہ چاہیے جڑا ختم نبوت دا نعرہ لگائے لیکن سب تو پہلے میں 10 پارے پورے کر لواں اللہ دے قرآن دا 10واں پارا پڑھ لئیے تے پھر انشاءاللہ لگانا محبت دا نعرہ خالق کائنات دا قرآن ہے اللہ فرماتے نے والذی ارسل رسولہ بالہدی ودین الحق میرے نبی دا دین حق و دین الحق میرے نبی دی شریعت حق و دین الحق میرے پیغمبر دا قول حق و دین الحق میرے پیغمبر دا فعل حق و دین الحق میرے پیغمبر دی تقریر حق و دین
دین الحق میرے پیغمبر دا ارشاد حق و دین الحق رب دا قرآن حق کالی کملی والے دا فرمان حق اللہ اللہ ہیں میں زندہ باد زندہ باد اللہ میں صدقے جاواں میں صدقے جاواں اللہ تعالیٰ اس بچے نو عالم دین بنائے اللہ انو ماں باپ دیاں اکھاں دی ٹھنڈک بنائے اللہ دا فیوچر اچھا بنا دے اللہ دی دنیا آخرت بہتر کر دے ہم یہ بتلانا چاہتے تھے نہ اپنے نام کے نعرے کی کوئی غرض تھی اصل اس بچے سے نعرہ لگوا کر آن لائن ہم دنیا میں پیغام دینا چاہتے تھے ان قادیانیوں کو جو میرے پیغمبر کی ختم نبوت پر ڈاکے ڈالنے پہ درپے ہیں سنو ہمارے بڑے تو بڑے رہے ہمارے بچے بھی ختم نبوت کے چوکی دار اور پہرے دار اور سپاہی ہیں انشاءاللہ ہم اپنا تن من دھن بچے بیوی سب قربان کر دیں گے لیکن ختم نبوت پہ آنچ آنے دیں گے اللہ کو اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار غور ہون میں نے 20 سالہ دا جوان چاہیدہ 20 پاریاں تے اللہ کو اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار اللہ دے قرآن دا 11واں پارا ختم نبوت دی دلیل ہے اللہ رب العزت فرما دے نے ان اللہ اشترا من المؤمنین انفسہم و اموالہم بین لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن اللہ کو اکبر اللہ اے ختم نبوت اللہ فرماتے نے جنیاں گلاں پیچھے بیان کیتیاں انہاں دا ذکر تورات اندر ہے انہاں دا ذکر انجیل اندر ہے والقرآن تے قرآن اندر ہے اللہ قرآن تو اگے کیے فرمایا قرآن تو اگے کچھ نہیں کوئی کتاب نہیں کوئی شریعت نہیں کوئی دین نہیں کوئی ضابطہ نہیں کوئی منہج نہیں کوئی مذہب نہیں کوئی مسلک نہیں قرآن آخری مذہب قرآن آخری دین قرآن آخری راستہ او کائنات دے لوگوں پتہ لگا قرآن کتاب آخری ہے اے امت آخری ہے تے کملی والا نبی آخری ہے اللہ اللہ ختم نبوتاں میرے پیغمبر تھے حضرت بابا جی سمسام فرما دے نے اللہ اللہ رب نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی گھجے گوئی ہوئی سی آیا سارے جہان دا چن بن کے وچ بابل جدی پیش گوئی ہوئی سی تے سمسام اس زمین نو پاگ لگ گئے جڑی مدتاں دی اگے موئی ہوئی سی اللہ کو اکبر اللہ میں قربان جاواں ختم نبوت اللہ دے قرآن دا 12واں پارا فرمایا بَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ ایدہ ترجمہ بتا کی ایدہ ترجمہ میں تانوں ہی سنانا ہے ایک جوڑ جوڑ کے سنانا ہے توجہ نال سننا ہے وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ میرا نبی نبیاں جو آخری پھول ہے وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ میرا نبی نبیاں جو آخری پھول اللہ کو اکبر اللہ میں قربان جاواں ختم نبوت اللہ دے قرآن دا 13واں پارا اللہ فرماتے نے وَمَا
अरसलनाका वमा अरसलना मिन कबलिका इल्ला रिजाला। ये खत्म नबूवत है। इल्ला रिजाला, आपसे पहले हमने जितने पैगंबर भेजे बशमूल आपके हमने मर्दों में से भेजे। अल्लाह अल्लाह अल्लाह। और तफसीरुल कुरान में हजरत मौलाना अब्दुर रहमान केलानी रहमतुल्लाह अलैह मा काना मुहम्मदुन अबा अहदिम मिन रिजालिकुम आयत की तफसीर लिखते हुए मिर्जे का एक कौल नकल करते हैं। वो उस कौल में, उस शेर में कहता है, ना मैं बशर हूँ, ना मैं आदम ज़ाद हूँ, ना मैं आदम की औलाद से हूँ। वो अपने आप को कहता है कि मैं आदम की औलाद से ही नहीं हूँ। वो जड़ा आदम दी औलाद चो नहीं, वो बंदा ही नहीं। ते अल्लाह फरमाते ने असी नबी सारे इंसाना चो मर्दा तो भेजे ने। ओए ओ ते अपने आप नू बंदा नहीं मानदा पिया, तुसी नबी मन्नी फिरदे हो हैं। ਉਹ ਤੇ ਆਪਦੇ ਆਪ ਨੂੰ ਆਦਮ ਦੀ ਨਸਲ ਚੋਂ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਨਬੀ को गल करना नहीं करो। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो करना दरा हजरात दी वकार खाल के कायनात तक। ये तानू दलाल समझ भी आ रहे कि नहीं आ रहे? मैं चाहना तानू नाल नाल गल समझ आए। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो करना दरा खत्म नबुवत अल्लाह दे कुरान दा 14वां पारा। फरमाया बा अनज़लना अलैकल किताब तिबयानन लिकुल्लि शै। फरमाया महबूबा असी तुहाडे ते किताब नादल कीती है जिहदे विच हर शय खुल के बयान हुई है। मैं वेखिया है कुरान अंदर बड़े मसले बयान होए ने, बड़े मसले नमाज दा, ज़कात दा, हज दा, बड़े मसले बयान होए ने। पर मिर्जे गुलाम दी नबुव्वत दा जिक्र कुरान अंदर आंदा, कुरान विच नहीं आंदा। आंदा तां नहीं क्योंकि नबी है ही कोई नहीं। अल्लाह अकबर। अल्लाह अल्लाह दे कुरान दा 15वां पारा खत्म नबुव्वत दी दलील है। फरमाया सुबहानल्लज़ी अस्रा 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 बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस समीउल बसीर। अल्लाह अकबर। अल्लाह इदा तर्जमा इंज बनेगा, 1.25 लाख नबी खुदा दे वद वद की शान वाले। 1.25 लाख नबी खुदा दे वद वद के सारे पीछे नबी पाक फरमाते ने मैनू जबरील लै गए, मैं बैतुल मक़दस पहुंचिया, एक मखसूस जगह ते सवारी बंद थी। मैं अंदर गया, अंदर सोहनियां सोहनियां शक्लां वाले लोग नजर आए। मैं जबरील ने पूछया, जबरील सारे कौन ने? जबरील कहते ने सोहणिया ये सारे अल्लाह दे पैगंबर ने, अल्लाह दे रसूल ने। मैं आख्या जबरील की करदे पे ने? जबरील कहंदा सोहणिया तुहाडा इंतजार करदे पे ने, ये तुहाडा इंतजार करदे पे ने। क्यों? 1.25 लाख नबी खुदा दे वद वद की शान वाले अक़सा दे विच मिलणगे 17 बनान वाले। पर मदनी बुराक वाला वाला मदनी बुराक वाला तैनू अगे खड़ा मिले सुन्नत दा समर्थनो और रोज़े जज़ा मिलेगा। मदनी दी पैरवी कर राज़ी खुदा मिलेगा। अल्लाह अकबर। अल्लाह दे कुरान दा 16वां पारा खत्म नबुव्वत दी दलील बन के आया। अल्लाह फरमाते ने वकज़ालिका नकुस्सु अलैका मिन अंबाई मा कद सबक। मा कद सही है खत्म नबुव्वत, मा कद सबक। मा भी लगाया, कद भी लगाया, सबक भी बोला। तहकीक गुजर चुके, तहकीक गुजर चुके, तहकीक गुजर चुके। अल्लाह अकबर। अल्लाह हुण सुनिए अल्लाह दे कुरान दा 17वां पारा खत्म नबुव्वत दी दलील है। अल्लाह फरमाते ने वमा
ارسلناکا اور مینوں نہیں پتا تہاڈا تسی بور ہوندے پئے ہو مینوں نہیں پتا تہاڈا تانوں نیند آندی پئی ہے مینوں نہیں پتا تہاڈا مینوں تے اپنا پتا ہے حالانکہ میں بیمار بھی ہاں 2-3 دن تو لیکن میں قرآن پیا پڑھنا وا مینوں سکون پیا آندا ہے مینوں لطف پیا آندا ہے مینوں قرار پیا آندا ہے مینوں تہاڈا نہیں پتا مینوں اپنا پتا ہے فرمایا وما ارسلناکا الا رحمت للعالمین وما ارسلناک الا رحمت للعالمین عالمین عالمین اس کا ترجمہ سمجھنے کے لیے آپ کو قرآن کی پہلی آیت پڑھنی پڑے گی الحمدللہ رب العالمین وما ارسلناک الا رحمت للعالمین میں رب ہاں عالمین دا تو رحمت ہے عالمین دی کی مانا جتھوں تک خدا دی خدائی ہے اتھوں تک میرے مصطفیٰ دی مصطفیٰ ہے اللہ کو اکبر اللہ جتھوں تک خود جدو تک خدا دی خدائی ادو تک میرے نبی دی مصطفیٰ اللہ کو اکبر اللہ میں قربان جاما ہر تھام تے چرچا میرے پیغمبر دا اللہ کو اکبر اللہ میں قربان جاما توجہ کرنا دراؤ ختم نبوت ہے اللہ دے قرآن دا 18واں پارا اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ گل سن والی وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِيهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ وَمَن يُطِعِ اللَّهَ جو اللہ کی بات مانے ورسولہ اس کی رسول کی بات مانے وَيَتَّقِي اور تقوی اختیار کرے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ اللہ سے ڈرے تقوی اختیار کرے کیا ہوگا فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ اللہ دی ماننا اللہ دی رسول دی ماننا اللہ تو ڈر تے تقوی اختیار کر اللہ جے دے وچ 4 خوبیاں نے انہوں کہہ رہا کہ ایک کامیاب نے اور جدوں اللہ دی مان کے کملی والے دی مان کے اللہ تو ڈر کے تقوی اختیار کر کے اسی کامیاب پہ ہونے آتے مردے کانے نو منن دی کا دی لوڑ ہے کسے اور دے مگر جان دی کا دی لوڑ ہے سانو کامیابی تے تھے لب گئے سانو سرفرازی تے تھے لب گئے سانو جنت دا رستہ تے تھے لب گیا احادہ سانو کسے اور وال جان دی لوڑ ہے اللہ کو اکبر اللہ کسے اور وال نہیں جانا اسی اپنے پیغمبر نال پیار کیتا ہے اس واسطے ان کسے اور وال نہیں جانا اور آپ لفظ محمد پہ غور کیا کریں اللہ پاک نے لفظ محمد پہ نکتہ نہیں ڈالا اسی لیے نہیں ڈالا تاکہ کائنات کے لوگوں کو پتہ چل جائے نہ لفظ اللہ پر نکتہ نہ لفظ محمد پر نکتہ کیا مانا اللہ اپنی خدائی میں وحدہ لا شریک ہے میرا پیغمبر اپنی ختم نبوت میں وحدہ لا شریک ہے اس کا بھی شریک نہیں اس کا بھی شریک نہیں جو ادھر شریک بنائے گا وہ مشرک ہوگا جو ادھر شریک بنائے گا وہ بھی مشرک ہوگا اللہ کو اکبر اللہ اللہ والا کہتا ہے خوب نام محمد ہے اے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں کوئی نکتہ نہیں بیچ خوب نام محمد ہے اے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں جو نبی کی محبت سے منہ پھیر لے دونوں عالم میں اس کا گزارا نہیں اللہ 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 توجہ کرنا دراؤ اللہ کو اکبر اللہ نسبت مصطفیٰ بھی بڑی
چیز ہے جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں تانوں بولنا پینا ہے بڑی بڑی گل ہے بڑی بڑی گل ہے بڑی بڑی گل ہے بڑی بڑی گل ہے اس تو بڑی گل کوئی نہیں جڑی میں تانوں دساں نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں خود اللہ نے نبی کو یہ فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں اللہ اکبر اللہ میں قربان جاواں ختم نبوت اللہ دے قرآن دا اللہ اکبر اللہ میں قربان جاواں 18واں پارہ 18واں ہو گیا ہے اللہ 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 ادھر والے ہیلپر تگڑے نے ادھر والے بھی تگڑے نے اللہ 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 میں قربان جاواں اللہ پاک صحت عطا فرمائے اللہ ساڈے محترم بھائی ہمایوں صاحب نو بھی صحت دے انہاں دے رفقاء نو صحت دے اور جناب تہاڈی مسجد دے اے جناب خطیب تہاڈی مسجد دے سیرے اور جناب اللہ پاک انہاں دی زندگی اندر علم اندر عمر اندر برکت فرمائے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات ذی وقار اللہ دے قرآن دا 19واں پارہ ختم نبوت دی دلیل ہے فرمایا وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا فرمایا قیامت دا دن ہوئے گا کئی بندے اپنے ہاتھ وڈ وڈ کے کھان گے تے کہن گے یا لیتنی اتخذتُ مع الرسول سبیلا کاش میں رسول دے مقابلے جب در کوئی اور کسے نو نہ لے کے آندا کسے اور نو اپنا بیلی نہ بنادا کسے اور نو اپنا دوست نہ بنادا اسی قادیانیاں نو دعوت دینا چاہنے ہاں اس مسجد دی وسادت دے نال نصرت مسجد دی وسادت دے نال اسی قادیانیاں تک پیغام پہنچانا چاہنے ہاں آؤ نا آ جاؤ چھڈو انہاں ساریاں گلاں نو چھڈو انہاں ساریاں رولیاں نو آؤ میرے پیغمبر دی ختم نبوت ایمان لے کے آ جاؤ کل نو تانوں رونا پینا ہے کل نو ہاتھ کٹ کٹ کے کھانے پینے نے لیکن کل دا رویا تہاڈا کسے کم نہیں آنا اج بعد آ جاؤ گے بچ جاؤ گے تے فائدہ ہو جائے گا توبہ طیب ہو جاؤ تے میرے نبی دی ختم نبوت ایمان لے کے آؤ اللہ دے قرآن دا 20واں پارہ ختم نبوت دی دلیل ہے 20واں پارہ میں تو بھلی جاندا سا کنواں پارہ اللہ دے قرآن دا 20واں ہے کوئی 20 سالہ اور پلوان کوئی 20 سالہ پلوان چاہیے جے دے دل چ ختم نبوت دی محبت ہوے 20 پارے مکمل کرنے نے پھر اوندا جناب اللہ دی توحید دا نعرہ لگانا ہے پھر میرے پیغمبر دی ختم نبوت دا نعرہ لگانا ہے فرمایا بین تکذبوک فقد کذب امم من قبلک وما علی الرسول الا البلاغ المبین اللہ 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 توجہ کرنا قدرات ذی وقار 20 سالہ بھی ہو گئے ہن 30 سالہ تیار ہوئے ہیں ہن جدو آپ 30 پارے مکمل کرنے نے وہ 30 سالہ جوان چاہیدہ ہے اللہ اکبر اللہ بلکہ 30 سالہ پلوان چاہیدہ ہے جڑا قدم نبوت دی جناب گونج پا دے پوری مسجد دے اندر پتہ لگ جائے ختم نبوت دے دیوانے تے پروانے بیٹھے نے اللہ دے نبی نال پیار کرنے والے بیٹھے نے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات ذی وقار اللہ اچھا جان کئی بندے جناب نعرہ لان تو ختم نبوت دا نعرہ لان تو گھبران دے نے پریشان دے نے دل چھوٹا کر دے نے کہ خرے کی ہو جائے گا اللہ جاندہ ساڑھے نکے نکے بال خرے کی اگلے دن میں ایک جگہ تے کھانا کھان گیا تو انہاں دا بال نالے ٹریا پھر نالے کردہ پھر بابا جی سیال کوٹ میں یار ویکھ لو نکے نکے بال کی رٹی پھر دے
یہ ٹک ٹاک دی لعنت نے کتھے پہنچا دیتا ہے ساڈے نوجواناں نو اے جوانو اے او پڑھ لگیا تانوں شرم نہیں آندی ختم نبوت دا نعرہ لان لگیا سر نیواں کر دیو گھبرا جاندے ہو ڈر جاندے ہو پریشان ہو جاندے ہو اور قادی پریشانی ہے یہ میرے پیغمبر کی ختم نبوت کا مسئلہ ہے یہ غیرت کا شرم کا برم کا حیا کا ایمان کا جرت کا مسئلہ ہے میرے اندر کوئی شرم نہیں ہونی چاہیے دی اللہ اکبر اللہ میں قربان جاواں خالق کائنات دے قرآن دا 21واں پارا ختم نبوت دا بیان اللہ دا قرآن تے وہابی دی بولو زبان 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 اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ فرماتے نے الف لام میم غلبت الروم غلبت الروم محبوب ہم آپ کو خبر دے رہے ہیں ایک وقت آئے گا بہت جلد جو جناب روم ہے وہ مغلوب ہو جائے گا پھر وہ غالب آ جائے گا اللہ سنیا نکیاں نکیاں خبراں بھی قرآن اندر لکھیاں نے یعنی ایک ملک دا غالب ہونا بھی قرآن چ لکھیا ہے مغلوب ہونا بھی قرآن چ لکھیا ہے نبوت تے بڑا بڑا مسئلہ ہے اگر میرے نبی تو بعد کوئی نبی آنا ہوندہ ایڈی بڑی گل اللہ قرآن وچ کیوں نہ لکھ دے ضرور لکھ دے تاں نہیں لکھی کیونکہ آنا ہی کوئی نہیں اللہ دے قرآن دا 22واں پارا ختم نبوت دی دلیل 22واں پارا پڑھا کہ نہ پڑھا 22واں پارا پڑھا کہ نہ پڑھا تھکتا نہیں گئے ہو 22واں پارا بڑا لطف والا جے اور 22واں پارا بڑا پیارا پارا ہارے پیارے پیارے نے ساری دلارے نے لیکن 22ویں پارے اندر اللہ فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وخاتم پڑھو خسارے وخاتم النبیین اچھی آواز نال وخاتم النبیین وخاتم النبیین وخاتم بچیاں نو یاد کروا دیو بیبیوں یاد کر لو بابیوں یاد کر لو جوانوں یاد کر لو اے سبق پکا لو آج دی کانفرنس دا صبح جاندیاں پھر دیاں جاندیاں پڑھو قادیانی دے بوے اگے پڑھو قادیانی دی ہک تے چڑھ کے پڑھو قادیانیاں نو میسج کرو پیغام دے دیو قادا وخاتم النبیین وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما میرے نبی خاتم النبیین ختم میرے پیغمبر دے نبوت ختم میرے پیغمبر دے رسالت اللہ دے قرآن دا 23واں پارا وَيَقُولُونَ إِنَّا لَتَارِكُوا آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونٍ بَلْ جَاءَ بِالْحَقِّ وَصَدَقَ الْمُرْسَلُونَ اللہ دے قرآن دا 24واں پارا ختم نبوت دی دلیل فرمایا اللہ پاک نے وَأَنزَلْنَا إِلَيْكَ الکتاب للناس للناس بالحق سونیا جڑی کتاب اسی تواڈے ول کلائی ہے نا للناس پوری انسانیت واسطے ہے وہ پوری انسانیت واسطے ہے اللہ دے قرآن دا 25واں پارا ختم نبوت دی دلیل ہے اللہ فرماتے نے وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ قُرْآنًا عَرَبِيًّا لِتُنذِرَ أُمَّ الْقُرَىٰ وَمَنْ حَوْلَهَا 36واں پارا ختم نبوت دی دلیل اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا اللہ کو اکبر اللہ 27واں پارا
ختم نبوت دی دلیل ہے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وآمنوا برسولہ یؤتکم کفلین من رحمتہ فرمایا اے دنیا دے لوگو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والو اللہ تو ڈر جاؤ وآمنوا برسولہ اور او دے رسول تے مان لے کے آؤ یؤتکم کفلین میں تانوں دو راج عطا گل سن والی میں تانوں دو راج عطا کراں گا پیچھے گل لے کے اگے اجر دو نے پیچھے عمل کے اگے اجر دو نے وآمنوا برسولہ میرے رسول پر ایمان لے کے آؤ یؤتکم کفلین من رحمہ میں اپنی رحمت کا تمہیں دو اجر عطا کروں گا اللہ ایک اجر ایک عمل ایک کیتا ہے اجر دو نے تیرے نبی تے مان لے کے آواں گے دو اجر کیوں ملے گا مفسرین فرماندے نے یہ دو اجر وچ اللہ دسنا چاہندے نے میرے نبی تے جڑا ایمان لے کے آئے گا ختم نبوت تے بھی ایمان لے کے آئے گا جڑا نبوت بھی مننے ختم نبوت بھی مننے او دے واسطے دو اجر رب نے تیار کیتا ہے ختم نبوت دی دلیل ہے اللہ دے قرآن دا 28واں پارا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے یا بنی اسرائیل انی رسول اللہ علیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد من بعد اسمہ احمد میرے تو بعد نبی آئے گا جدا نام احمد ہوئے گا میری پیغمبر احمد بن کے آئے شکل میں اجمل عقل میں اکمل نطق میں فیصل خلق میں افضل جامع مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم حق کا دلارا نبیوں میں نیارا آنکھوں کا تارا دل کا سہارا رشتوں میں پیارا رشتوں میں سارے رشتے تھلے نے رشتوں میں پیارا رشتوں میں پیارا رشتہ احمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اللہ دے قرآن دا 29واں پارا ختم نبوت دی دلیل فرمایا نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظیم اللہ اکبر اللہ فرماتے نے با انَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ سونیا تواڈا اجر مکن والا کوئی نہیں اے میرے نبی دا اجر مکن والا کیوں نہیں اصل وچ اجر وچ لفظ نبوت ہے نہ تواڈی نبوت مکے گی نہ قیامت تک تواڈا فیض مکے گا نہ ثواب مکے گا نہ امتی مکن گے نہ دیوانے مکن گے نہ پروانے مکن گے نہ منن والے مکن گے نہ جیالے مکن گے نہ مت والے مکن گے قیامت دیاں کمداں تک سونیا دیوانے بھی چل دے رہن گے قیامت تک تواڈی نبوت بھی چل دی رہ گی حضرات دی وقار اللہ دے قرآن دا 30واں پارا قرآن پاک دے 30ویں پارے دے اندر سب تو زیادہ
اگر تسی قرآن دا مطالعہ کرو سب تو زیادہ آخرت دا ذکر تو ملے گا 33ویں پارے بچ ملے گا اللہ فرماتے نے اذا زلزلت الارض زلزالہا آخرت دا ذکر میرے نبی دی ختم نبوت دی دلیل پارا تیواں ہووے پارا آخری ہووے بار بار قیامت دا ذکر ہووے ثابت کردہ ہے ہن قیامت نبی کوئی نہیں اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها زندہ زندہ اللہ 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 خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی پڑھو لا نبی بعدی لا نبی بعدی اے جملہ پوری مسجد گونجنا چاہیے خود میرے نبی نے بات یہ بتا دی بعدی لا نبی بعدی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی ہر زمانہ سن لے یہ نوائے ہادی لا نبی بعدی لا نبی بعدی تھی اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں نظم ہو گئے ہیں دی کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں ختم ہو گئے ہیں بات غرف آخر ذات انفرادی لا نبی بعدی لا نبی بعدی ہر زمانہ سن لے یہ نوائے ہادی لا نبی بعدی لا نبی بعدی جس پڑھ آئے اتر جاوے گا جس پڑھ آئے اتر جاوے گا تیرے مرن ویلے کم آوے گا ہوئے قبر تیری چمکاوے گا پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ پڑھ کلمہ تے ہو مسرور میاں دل کر لے نور و نور میاں تیری خودر سب دکھ دور میاں پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں تسی کہنا مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں گلوں کے تو ہے کیا کہنے وہاں کے خار اچھے ہیں اور قدم رکھے جہاں پر ہے میرے محبوب مدنی نے زمانے کے
محلوں سے وہ دونوں غار اچھے ہیں، مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں۔ میں بار آواز سے دعا کر اعوذ باللہ من الشیطان الرجیم محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل